علی تیری کیا بات ہے۔ رزق خدا دا۔ مولا تیری کیا بات ہے۔ بے شک۔ رزق خدا دا۔ لنگر تیرا۔ لنگر تیرا۔ کھانا تے ایہو کجھ آہنا۔ کھانا تے ایہو کجھ آہنا۔ علی تیری کیا بات ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں اپنی خوش قسمتی آکھساں کہ مینوں اج موقع ملیا ہے جھنگ دی پہچان، پنجاب دی پہچان، پاکستان دی پہچان، پوری دنیا دے وچ اک بہت بڑا نام جس تے اسی فخر کر سکدے ہاں، خان صاحب اللہ دتہ لونے والے۔ اج انہاں دے نال ملاقات دا سانوں موقع ملیا ہے۔ ماشاءاللہ۔ تے میری خواہش ہے کہ میں انہاں کولوں کجھ سوالات کراں جو پنجاب رنگ دے ناظرین تک پہنچے، اور کجھ ایسی معلومات جیہڑی پہلے شاید کدی وی کسے نوں نہ پتہ لگی ہون۔ خان صاحب، سب توں پہلے میں تہانوں تکلیف دیساں کہ تسی سانوں اپنا آغاز سفر دسو۔ تسی ایہہ سر سنگیت دی دنیا چ، تسی اس فن دی دنیا چ اک بہت بڑا ٹائم گزاریا ہے۔ جی۔ اور اللہ تعالیٰ نے تہانوں بہت بڑی عزت توں نوازیا ہے۔ الحمدللہ۔ لوگ تہاڈی پہچان رکھدے ہن پاکستان دے وچ۔ میرا نہیں خیال کہ کسے نوں تہاڈا نام لیا جاوے اور اوہ پچھے کہ اوہ کون ہے۔ اللہ تعالیٰ نے تہانوں بہت بڑا مقام دتا ہے۔ میں شکر گزار ہاں خان مظہر عباس سانول دا کہ جنہاں نے سانوں موقع فراہم کیتا تہاڈے نال بیٹھک دا جی۔ جی، جی۔ میں شکر گزار ہاں خان مظہر عباس سانول دا جی، جنہاں موقع فراہم کیتا کہ اسی تہاڈے کول بیٹھ جائیے تھوڑا ٹائم، تہاڈی قیمتی یاداں، تہاڈے کول کجھ قیمتی گلاں لے سکیے جی۔ خان صاحب، آغاز دسو بھئی تسی جیہڑا فن دا اپنا آغاز جیہڑا ہے اوہ کس طرح کیتا ہے؟ ظاہر ہے خاندانی اک سیٹ اپ ہے، سلسلہ ہے جی۔ اس حوالے نال آغاز تسی سانوں۔ جی، میں دسنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جو کجھ ملیا ہے، محمد و آل محمد دی جتی دا صدقہ۔ بے شک، بے شک۔ ویسے ساڈا خاندانی ورثہ وی ہے۔ جی۔ میرے نانا جی اپنے وقت دے وچ بڑے خان صاحب سن۔ میرا دادا وی۔ میں سکول پڑھدا ساں شاہ جی۔ جی۔ دوسری جماعت دے وچ۔ ٹھیک۔ اس ٹائم بزم ادب دے پروگرام ہوندے سن سکولاں وچ۔ بالکل، بزم ادب بہت ساڈے دور تک وی رہیا جی۔ ہاں جی، ہاں جی۔ ہن تاں ختم ہو گیا۔ جی، جی۔ جے کوئی ہے، تھوڑا بہتا ہی ہے، اتنا زیادہ نہیں۔ جی، جی۔ میں دوسری جماعت پڑھدا ساں۔ میرے استاد سن یوسف علی نظامی صاحب۔ انہاں نے بچے تیار کرنے سن، بزم ادب واسطے وی، کھیلاں واسطے وی۔ جی۔ انہاں سلیکٹ کیتے بچے، انہاں دے وچ انہاں مینوں وی سلیکٹ کیتا۔ صحیح۔ مینوں انہاں حکم دتا بھئی کل ایہہ نعت توں سویرے دعا دے ٹائم تے پڑھنی۔ نعت؟ نعت۔ ٹھیک۔ دعا وی میں اکھاؤنی۔ صحیح۔ اتوں نعت وی پڑھنی، تلاوت وی کرنی۔ اوہدے وچ میں کامیاب ہویا۔ استاد نے مینوں شابش دتی۔ انہاں آکھیا، "ایہہ ہن ڈیوٹی تیرے ذمے۔" مستقل ہو گئی۔ مستقل ہو گئی۔ صحیح۔ دعا کرانی، پہلے تلاوت، فیر دعا، اس توں بعد فیر یعنی نعت شریف یا کوئی اقبالیات، اینڈ they اتے قومی ترانہ۔ اوہ میری ڈیوٹی لگ گئی، استاد نے لا دتی۔ اوہ تے موسیقی نوں نہیں سن جاندے۔ صحیح۔ لیکن اللہ تعالیٰ نے انہاں نوں ذہن اتنا دتا ہویا سی، بہت قابل لوگ سن۔ صحیح۔ انہاں اک نظر نال مینوں ویکھ لیا۔ پہچان لیا۔ پہچان لیا بھئی ایہہ بچہ جیہڑا، ایہنوں تھوڑا سدھا پدھرا کریے تے ساڈے کم آ سکدا ہے۔ صحیح۔ اوہ مینوں جیسے چھٹی ہونی یا اتوار نوں یا جدوں فیصل آباد لے جانا، اس ٹائم اعوان بساں چلدیاں، ہاں۔ انہاں تے چینجر لوا کے نا، صحیح۔ اوہ نعتاں مینوں سنانیاں۔ اچھا۔ علامہ اقبال صاحب دا جیہڑا کلام سی، اوہ سنوانا۔ صحیح۔ تے مینوں آکھنا بھئی ہن ایہہ اتنا خرچہ میں کیتا تیرے واسطے۔ صحیح۔ میں تاں تینوں دس نہیں سکدا۔ ایہہ ہن توں زبانی یاد کر لا، کل میں تیتھوں سننا ای۔ صحیح۔ اوہ اگوں سویرے میں کوشش کیتی تے ماردے بڑے سن۔ ٹھیک۔ سخت طبیعت سی۔ سخت طبیعت۔ اونج بڑا پیار کردے سن، لیکن پڑھائی دے معاملے وچ بڑے سخت سن۔ نال تھوڑا تھوڑا مزہ چاہ دا وی دیندے۔ جی ہاں۔ ضروری۔ شاہ جی، مینوں اوہناں تیار کیتا۔ اگوں ساڈے مقابلے ہوئے تحصیل چنیوٹ دے، اوہدے چ میں فرسٹ آیا۔ فیر ساڈا ربوے نال مقابلہ ہویا، سب ڈویژن تحصیل ہے۔ جی، بالکل۔ اوتھے وی میں فرسٹ آیا۔ فیر ساڈا جھنگ مقابلہ ہویا۔ اس ٹائم ضلع جھنگ سی۔ جی، ضلع جھنگ ہے۔ شورکوٹ نال مقابلہ ہویا، میں فرسٹ آیا۔ جھنگ تحصیل نال مقابلہ ہویا، میں فرسٹ آیا۔ ماشاءاللہ۔ اس وقت جتنے جھنگ دے سکول ہن نا، ٹاپ تے۔ اوہ مینوں سارے بچے جیہڑے ہن اوہ پہچان گئے بھئی ایہہ کلونیاں چ بچہ ہے جیہڑا فرسٹ آیا ہے، جیہڑا فرسٹ آیا ہے۔ صحیح۔ خیر، بڑے مینوں انعام شنعام ملے، سنداں ملیاں۔ میرا شوق بڑھدا گیا۔ ہاں، کامیابی ملدی گئی۔ کامیابی ملدی گئی۔ فیر میں اوتھے لونے پنج پاس کیتیاں۔ صحیح۔ چھیویں چ میں فیر دمرایا سکول ہے ساڈے نال، اوتھے میں داخل ہویا۔ استاداں ہی مینوں کروایا۔ اوہناں نے ہی، اوہ جیہڑے تہانوں ٹرین کر رہے سن؟ جی ہاں، جی ہاں۔ اوہ پرائمری سکول دے اک ٹیچر سن۔ صحیح۔ تے ذہین اوہ اتنے سن، اللہ تعالیٰ نے اوہناں نوں عزت اوہ بخشی کہ اوہ آہستہ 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 پورے پنجاب دے اوہ ڈائریکٹر جا بنے۔ زبردست۔ یعنی اتنے قابل سن۔ صحیح۔ کہ اوہ ترقی کردے گئے، کردے گئے۔ اک دور اوہ آیا کہ پورے پنجاب دے اوہ ڈائریکٹر سن۔ ڈائریکٹر بن گئے۔ ہاں۔ زبردست۔ فیر اوہناں مینوں دعا وی دتی، تیار وی کیتا۔ اوہدے نال میرا جھاکا جھاکا جیہڑا اتر گیا۔ دور ہو گیا۔ اوہ دور ہو گیا۔ اوہ جس وقت میں شروع کردا ساں، اوہ سوٹی پھڑ کے تے نا، اوہ اشارہ کردے۔ انج کردے، ہاں۔ اوہ میں ویکھدیاں رہنا کہ جے اگر میں کدھرے تھڑکا یا کوئی غلطی ہوئی، سوٹی بڑی۔ تے ایہہ سوٹی میرے اتھے وسنی۔ ایہدا مطلب سوٹی ضروری ہے۔ ضروری ہے، ضروری۔ بچے نوں پیار کرو، جی۔ کرو۔ لیکن اوہدے واسطے سوٹی جیہڑی ہے، ضروری۔ اوہ ضروری۔ چار کتاباں ہن نا جی، چار کتاباں۔ سوٹی نہ استعمال ہووے، پنجواں ڈنڈا وی ہے۔ اوہ بچہ کامیاب نہیں ہو سکدا۔ اوتھوں چلدیاں چلدیاں میرا شوق لگ گیا۔ اوہ جیہڑا مینوں بولیا کہ یار توں ہن کوئی نہ استاد چنگا پھڑ لا تے ایہہ کم بہت اچھا ہے۔ اوہ شاہ جی، مینوں اوتھوں انعام شنعام بڑے ہو جاون، میں گھردیاں توں خرچہ مرچہ کوئی نہ سی لیندا۔ یعنی تہاڈا اوہی سلسلہ۔ یعنی میرا خرچہ جیہڑا نا، اوتھوں بڑا اچھا باہروں۔ اوہ باہروں اوتھوں ٹھیک ٹھاک بن جاندا۔ خیر، اوہ میں چھیویں چوں فیر سکول میں چھڈیا۔ صحیح۔ والد صاحب فوت ہو گئے۔ دو والدہ سن، بھیناں بھرا چھوٹے آں۔ ہور کوئی وسیلہ نہ، کوئی ذریعہ نہ۔ صحیح۔ بھئی آمدنی دا، بھئی جیہدے نال کوئی ساڈا گزر گزارا ہو جاوے۔ ایہہ پکی گل۔ اوہ میرے تائے دا پتر سی، نظر حسین اوہدا ناں سی۔ اوہ ہارمونیم وجاندا۔ یعنی بنیادی استاد کہہ لئیے۔ بنیادی استاد سمجھ لو۔ صحیح۔ اوہنے مینوں کہیا بھئی تیری آواز وی اچھی ہے، تے اگر توں توجہ کر لویں تے دوویں بھرا رل کے اس نوں کریے تاں اللہ پاک روزی دیسی۔ میں آکھیا ٹھیک۔ اوہ میں اوہدے نال لگ گیا۔ اوہ خیر اوہنے مینوں واجہ دسیا، اوہدی میں پریکٹس شروع کر دتی۔ فیر میں یعنی پنڈاں دے چھوٹے چھوٹے پروگرام مینوں ملن لگ پئے۔ آواز تہاڈی ماشاءاللہ اچھی سی۔ آواز الحمدللہ اچھی سی۔ تے پریکٹس we واہوا ہی ہوئی۔ پریکٹس واہوا ہو گئی، فیر لوکاں نے بڑا پسند کیتا۔ اوہ میرا روزی دا سلسلہ جیہڑا نا، کیونکہ آہندے نیں جیندا کوئی نہ ہووے، اللہ تاں ہوندا ہے۔ ہاں، بے شک، بے شک۔ ایہہ وی میں لوکاں کولوں اپنے کناں نال سنیا بھئی ایہہ تاں چھوٹے چھوٹے بچے نیں، والد ایہناں دا مر گیا تے ہاں، تے کیویں نظام چلسی؟ کیویں نظام چلسی، ایہناں کھانا کتھوں ہے، کی کرسی؟ اوہ گلاں ساریاں میرے ذہن وچ بیٹھدیاں رہیاں۔ فیر میں اچھے استاد جیہڑے سن، اوہناں دا شاگرد ہو گیا۔ پہلے استاد تہاڈے اوہ کزن ہے سن؟ پہلے اوہ کزن سن۔ باقاعدہ جیہڑا تسی فیر استاد ہاں جی، ہاں۔ اوہناں دا۔ فیر اوہ جیہڑا استاد اوہناں دا سی نا، بھائی دا، اوہ اوہناں دا اوہ استاد سن۔ میاں عیسیٰ خان اوہناں دا ناں سی۔ میاں عیسیٰ خان۔ بالکل۔ اوہ میرے والد نے، میں چھوٹا جیہا بچہ ہاس، شاہ بادشاہ اول خیر نال لکھ ہزاری بادشاہ دے دربار تے اوہناں مینوں چک کے اوہناں دی جھولی چ رکھیا۔ صحیح۔ بھئی ایہنوں اپنی نشانی لاؤ۔ لگ گئی نشانی تے؟ اس وقت اوہناں آکھیا، میں بزرگ بندہ، اوہناں دے دند جیہڑے ہن اک واری ڈھیہ کے دوبارہ جم گئے سن۔ زبردست۔ وال جیہڑے سن اوہ سفید توں کالے ہو گئے سن۔ کالے ہو گئے۔ یعنی 150 دے اوہ قریب چلے گئے سن۔ صحیح۔ میرے والد نوں اوہناں کہیا کہ ایہہ بچہ ہے، میں تے ہن کالا، میری تاں قبر انتظار پئی کردی ہے۔ اوہناں آکھیا، نہیں، ساڈا تہاڈے تے ایمان عقیدہ ہے، تسی ایہنوں اپنی نشانی لا لو۔ صحیح۔ اگاں دی قسمت۔ خیر، اوہناں اپنے منہ وچوں لب کڈھی، اپنے مرشد نوں، استاد نوں یاد کر کے اوہناں میرے منہ وچ لائی۔ صحیح۔ سرکار دا سامنے دربار سی، داتا شاہ نو لکھ ہزاری بادشاہ دا۔ دعا خیر منگی جی۔ اوہ میری شاگردی وی ہو گئی۔ شاگردی وی ہو گئی تے دعا وی ہو دعا وی ہو گئی، اوہناں لب وی لا دتی، اوہناں آکھیا، انشاءاللہ میرے پیر استاد دی جتی دا صدقہ ایہہ گائے گا۔ میں اس ٹائم سکول پڑھدا ساں، میں فیر اوہ میرے بھائی کول ہوندے ہن، کزن کول۔ مہینہ مہینہ، دو دو مہینے رہنا، اوہنوں تعلیم دیندیاں۔ اوہ فیر نال اوہناں مینوں وی شروع کرا دتی۔ جسے سکول ٹائم توں فارغ ہونا میں، اوہناں کہنا، "واجہ چک لیا۔" میں واجہ چک کے لے جانا۔ بزرگی اینی آ گئی، انج اوہ ہتھ اوہناں دے کمدے سن۔ سراں تے ہتھ رکھن، اوہ صحیح نہ لگن۔ کوئی ادھا گھنٹہ، لیکن نو گا کے دس سکدے سن۔ ہاں، عمر ہی کافی سی۔ عمر وی زیادہ ہو گئی۔ اوہ مینوں نہ سمجھ آوے، نہ اوہناں دے آواز دی تے نہ اوہ ہارمونیم دی۔ تے خدمت میں اوہناں دی بڑی کردا۔ یا سکولوں چھٹی ہونی تے فیر میں اوہناں دے دوالے ہو جانا۔ یعنی مطلب تہانوں وی؟ ہاں جی۔ ہاں، ہاں۔ تے ڈیوٹی بڑی سخت ہوندی استاد دی ڈیوٹی، ساڈے جیہڑا ایہہ اوہناں نوں گھٹنا، بہت کچھ۔ حقہ پیندے سن، حقہ شکہ بھکھا کے بڑا اوہناں دے اگے رکھنا، اوہناں نوں مٹھی شٹھی بھرنی آ۔ اوہ فیر بڑا راضی ہوندے ہن، دعا دینی۔ اک دن اوہ مینوں اک پلٹا بھیرویں دا دس رہے سن۔ اچھا۔ راگ بھیرویں دا۔ جی۔ ہن مینوں سمجھ نہ آوے۔ جی۔ کہن لگے، جیویں بندہ تھک کے نہیں پچھوں ہو جاندا۔ مینوں کہن لگے، "اللہ چشتیا، میں کی کراں؟ ہن نہ میری اوہ عمر ہے کہ میں تینوں گا کے دس سکاں۔ صحیح۔ نہ میرے ہتھ ٹکدے پین کہ میں تینوں سر سمجھا سکاں۔ لیکن میری تینوں دعا ہے، انشاءاللہ توں گائیں گا۔ اور ایہہ تعلیم تینوں میرا بیٹا"، میاں طالب حسین اوہناں دا ناں سی۔ صحیح۔ اوہ کرائے گا۔ صحیح۔ اوہ وی اوتھے ہی سن، بلایا اوہناں نوں۔ تہانوں اوہناں دے حوالے کر اوہناں نوں حوالے کیتا بھئی اللہ تینوں تعلیم جیہڑی ہے، ایہہ ہن توں دینی ہے، میرے کولوں نہیں سمجھ آندی۔ ٹھیک ہے۔ میاں طالب حسین نے مینوں بڑا کجھ دسیا۔ فیر اوہناں کلاسیکل دے مینوں شناس کرایا، راگ اس طرح اے، راگ اس طرح۔ اوہ فیر میرا شوق وی آ۔ ہاں جی، شوق۔ اوہ میں اوہ ڈگر تے چڑھ گیا۔ فیر اوہ جیہڑی چیز مینوں یاد کرویندے سن، فیر اوہناں سننا۔ اوہ الحمدللہ آواز میری بڑی اچھی اے۔ فیر میں استاد دی گل نوں بڑا پک کردا ساں، ذہین وی ساں۔ اوہناں بڑا خوش ہونا۔ تہانوں اک، تہاڈی گل تھوڑی جیہی ٹوک رہیا۔ کوئی اس وقت دی کوئی اک ادھی معمولی جیہی ہلکی ہلکی تھوڑی کوئی چیز جیہڑی تسی استاداں نوں کوئی سنائی ہووے، تہانوں سب توں اچھی لگی ہووے، اوہ ہلکا جیہا سانوں سنا دیو۔ اچھا۔ اک دو جملے بس۔ جی، بسم اللہ شاہ جی۔ اوہ بھیرویں دی اک ٹھمری اوہناں مینوں یاد کروائی۔ صحیح۔ میں اوہناں نوں سنائی۔ اوہ اتنا خوش ہوئے کہ فیر اوہناں مینوں دسنا شروع کر دتا۔ اوہناں آکھیا، نہیں، توں اس لائق ایں کہ تینوں دسیا جاوے۔ آواز بے ریاض اے۔ کوئی نہیں، کوئی نہیں۔ جی، اللہ تعالیٰ کرم کرے۔ انشاءاللہ ہوئے گی دوبارہ۔ یعنی ایہہ اس ویلے آغاز ہے جی۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ ایہہ تاں تہاڈے استاد خوش ہوئے، تہانوں داد ملی۔ ایہہ تہاڈا آغاز سفر وی کہہ لو۔ آغاز سفر وی سمجھ لو۔ ٹھیک ہو گیا۔ اس توں بعد فیر اوہناں یعنی مختلف راگاں دی ایہہ راگ فلانا اے، اس نوں اس طرح گاؤنا اے، ایہہ راگ فلانا اے، اس نوں اس طرح گاؤنا اے۔